ابو بکر نے کلمہ پڑھیا، مال سارا سونے آقا کے دھریا۔ ابو بکر نے کلمہ پڑھیا، مال سارا نبی اگے دھریا۔ گھر بھوکر آیا مار، کلمہ انج پڑھی دیا، کلمہ انج پڑھی دیا۔ سونے عمر نے کلمہ پڑھیا، دین اگے پھر جیرا اڑیا، انہوں مار دیتی تلوار، کلمہ انج پڑھی دیا، کلمہ انج پڑھی دیا۔ سونے عثمان نے کلمہ پڑھیا، مال سارا سونے آقا اگے دھریا، مال سارا سونے آقا اگے دھریا۔ بنیا سخیاں دا سردار، کلمہ انج پڑھی دیا۔ سونے علی نے کلمہ پڑھیا، با علی رضی اللہ تعالی، سونے علی نے کلمہ پڑھیا، جنگاں وچ پھر نہیں او اڑیا، جنگاں وچ او نہیں پھر اڑیا۔ بنیا صاحب ذوالفقار، کلمہ انج پڑھی دیا، کلمہ انج پڑھی دیا۔